تے ہی لاونی سی سوکھ تے۔ آہ، کیہڑی ہے؟ اوئے ارا شرا، اوئے ارا ٹوریا، اوئے ارا ٹوریا، تو جی آواں۔ آیا بھائی، آیا۔ بھائی تے پانی لایا۔ پانی لایا وا۔ ایدھر بھائی تے پانی لایا، پانی لایا، دھوتی آواں نال۔ ٹوریا، ٹوریا۔ او بھائی کیا، بھائی کیا دا دھوتی آون والا۔ ہاں۔ ہاں۔ ارے دھوتی، دیکھ دھوتی نوں نگیرنا ہے گرمی وچ۔ ہور۔ ہاں۔ دودھ نالے ودھ گیا۔ او چودھری، ہاں جی۔ دودھ دے۔ آ جا۔ آ یار، گل سن میری۔ ہاں۔ پہلے آ کاپی لایا، چلا کاپی لایا۔ آ لاؤ جی، لاؤ جی۔ ایتھے ہی حساب کتاب ہے۔ آ دودھ دے، دودھ۔ پہلے بہت دودھ اتے لکھنا ہے اتے۔ ہاں، جیہڑا حساب کتاب ہے۔ اچھا۔ اے ایویں دا پیا ہے۔ اے آ، اے تو تاریخ، اے تاریخ لکھ کے بہت پانی دودھ لائی گیا تھا۔ کل جیہڑا توں دودھ دتا ہے، ہاں۔ اس ادھوں ودھ پانی آ۔ اے کی کرے نا دودھ نوں؟ پانی آ؟ ہاں۔ بہت تیری گل میں مننا، پانی، ہاں، ہاں پانی۔ جیہڑے مجھی پانی پیندیاں ہن، دودھ دے پانی آونا کہ نہیں آونا؟ او جیہڑا مجھی دودھ پیندیاں ہن، ہاں۔ او دودھ دے پانی ہوندا ہے کہ نہیں ہوندا؟ بالکل، گل تے سدھا پیا، اے ایتھاں تے طریقہ آئی۔ تے پانی تاں بہو ہونا ہی ہونا۔ بھائی، کل ادھوں ودھ پانی آ۔ اے گل ماڑی ہے یار۔ میری گل سن، میری گل سن۔ جیڈا دودھ ہووے، خالص دودھ، اگ تے چ رکھی، گھنٹے دے پچھے لاہیں ادھو سی۔ او ادھو سی، ادھا جا پانی آ سک گیا۔ اس واسطے دودھ دے بہو پانی ہوندا ہے، دودھ دے پانی ہوندا ہے، بھاویں جتنا چو لے اوہدے پانی ہوندا ہے۔ بہو میں پانی نہیں کردا۔ پانی گھٹیا تو ہے۔ میں تھرمامیٹر جیہڑا دودھ میں تیجوں لے گیا، ہاں۔ میں اگاں دے نا گھراں چ۔ اچھا۔ اوندے چ اگاں مچھی دا بچہ نکلیا ہے۔ او مائی آئی، او میرے سر ہوئے کھڑوتی آئی۔ اوئے ہائے۔ بچہ کتنا دتا آ؟ اونوں کلو دتا۔ کلو دتا؟ ہاں۔ اتے اونوں آکھیا کہ کلو چوں بچہ نکلنا، مگر ماسٹر نہیں نکلنا۔ اب میری سن باب گل، اونوں آکھیا کلو دے وچوں بچہ نکلنا۔ چوہدری صاحب، میں نہیں ہو گئے ہو۔ اب گل سن میری۔ آ آرام نال، آ آرام نال بھائی، آرام نال، آ آرام نال۔ میری سن گل۔ جی چوہدری کرم دین، کرمو جی۔ آئی وی آئی تے چوار۔ اوئے کلو دودھ دا جو دیندا پیا گا۔ ہاں۔ اوندے جو بچہ نکلنا ہے مچھی دا۔ ہاں، اتنا کلو دے وچوں مگر مچھ کیویں نکلے؟ نکلدا ہے بھاؤ، دودھ۔ مگر ایہہ گل ہے، اتھے بس تسی پانی کیوں پیندے ہو دودھ دے؟ مینوں یار، تینوں میں دسدا پیا، جو دودھ جتنا ہووے، اتنا ہی مال لبھدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، ایہہ بندہ سچا ہے۔ ہاں۔ جیہڑا تساں کل مینوں دودھ دتا نا، ہاں۔ سارا کچی لسی آئی۔ ہاں، سن لو، سن لو، سن لو۔ ہور ٹک دو ادا، باقی ساری کچی لسی آئی۔ اوئے آ گل سن میری، آہدا لسی، توں مینوں ایہہ دس، آئی ایہہ وی چبال۔ چبال ہے۔ آہدا ایہہ کہ لسی آئی کا۔ لسی ہے۔ او بھائیا، شکر کر، گرمیاں دا وقت ہے، گرمیاں دا۔ کھا جاویں نا، گرمیاں دے دن۔ شکر کر تینوں لسی لبھ گئی۔ اج تاں پانی کوئی نہیں پچھدا۔ کوئی نہیں پچھدا۔ اج کسے توں پانی کوئی پچھدا۔ او تینوں چوالا میں لسی چ دتی۔ شکر کر۔ اوئے، او دودھ میں لینا ہے تو لسی کیوں دتی؟ دودھ دے، لسی دی۔ کیس دی لسی آئی، کیس دی؟ ہاں، ایہہ تے دودھ دی۔ تے دودھ دی لسی پیوائی ہے جو کہ کنکاں وڈھے سو گرمیاں۔ او میں خالص دودھ یار لینا۔ آ یار، گل سن میری۔ ہاں۔ اج کسے دے بوہے تے پانی اگلا نہیں پچھدا۔ تینوں میں لسی چ دتی ہے، توں شکر کر، توں جاویں نا۔ میرے توں ہے گاہک پیا میں جاندا نا، میرا گاہک ہے او۔ اوئے، ایہہ تاں ساڈا بندہ یار۔ اچھا۔ ساڈا بندہ۔ تراؤ کڈھ۔ تراؤ کڈھ۔ ساڈا بندہ۔ ساڈا بندہ ہے۔ مہر صاحب، کی حال ہے؟ ہاں۔ بندہ ہے۔ ہاں۔ نہیں، لکوڑے۔ کہ نیڑے نیڑے آندا۔ تے یار ڈر گئے ہستے۔ ہاں۔ تے او یار، ایہہ بندہ ہے ساڈا۔ اچھا۔ تے ڈران دی لوڑ۔ او پیچھے جا، پیچھے۔ وی توں ہے گوشت۔ میں آکھیا بھاویں بندہ لیندا مینوں۔ ہاں۔ بھائی، نو میں دودھ دینا، حوصلہ کر۔ اچھا، توں مینوں ہک دس۔ میرا چھور روندا پیا، اسی منٹ مارو۔ یار، پوتر یار۔ تیرا؟ ہاں۔ اچھا، اچھا۔ یار، گل سن میری۔ ایہہ دودھ دے خالص ہوندا۔ اچھا۔ ہاں، تے میں تاں صرف جیہڑا نا وچ پانی اج توڑی نہیں گھتیا۔ ایہہ بے ایمانیاں کر کر کے تیرا بھتریا محتاج ہو گیا، بے ایمانا ہو کے۔ او یار، ایہہ محتاج کوئی نہیں ہویا، ایہہ ویسے شوق توں ہی کرے۔ اے شوق توں ہی کریں۔ اے شوق ہے۔ اے ویکھ، ٹھیک نہیں ہے۔ ہاں، ٹھیک سن نا میری۔ ہاں۔ بھاؤ، اساں پانی کدی نہیں گھتیا، جتنا خالص ہوندا اسی تہانوں چا دیندے۔ میں کوئی بندے توں پچھنا، بابا دسے نا۔ میں تے کہساں سی کلو دودھ دا۔ اچھا۔ بہت 3 کلو پانی سکے۔ اچھا۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔